بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم۔ اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج تہاڈے واسطے اک نویں پنجابی غزل لے کے آئے آں۔ امید کردے آں کہ غزل تہانوں پسند آئے گی۔ تے چلدے آں جی غزل دی طرف۔ غزل دا مطلع ہے جی کہ مطلب دے نیں کل تعلق۔ واہ۔ یعنی مطلب داری اے۔ واہ، واہ، واہ۔ مطلب دے نیں کل تعلق، یعنی مطلب داری اے۔ رشتے ناتے سنگی بیلی مطلب دی بس یاری اے۔ واہ، واہ۔ مطلب دے نیں کل تعلق، یعنی مطلب داری اے۔ بہت اعلیٰ۔ رشتے ناتے سنگی بیلی مطلب دی بس یاری اے۔ اس نہیں لٹیا یار کسے نوں، واہ، جیہنوں موقع ملیا نہیں۔ واہ، واہ، واہ۔ اس نہیں لٹیا یار کسے نوں، جیہنوں موقع ملیا نہیں۔ ایہو اے دستور جہاں دا، حکم وی اے سرکاری اے۔ بہت اعلیٰ۔ اس نہیں لٹیا یار کسے نوں، جیہنوں موقع ملیا نہیں۔ ایہو اے دستور جہاں دا، حکم وی اے سرکاری اے۔ توں جو مل کے آیا ایں اوہنوں، کجھ تے حال سناویں آ۔ واہ۔ توں جو مل کے آیا ایں اوہنوں، کجھ تے حال سناویں آ۔ میتھوں یار وچھڑ کے اوہنے کیویں رات گزاری اے۔ بہت اعلیٰ۔ توں جو مل کے آیا ایں اوہنوں، کجھ تے حال سناویں آ۔ میتھوں یار وچھڑ کے اوہنے کیویں رات گزاری اے۔ پیار دی کیویں پینگھاں پاواں، کیویں دل بہلاواں میں۔ واہ۔ پیار دی کیویں پینگھاں پاواں، کیویں دل بہلاواں میں، جیہدے ول وی ہتھ ودھاواں، اوہدی سوچ بازاری اے۔ بہت اعلیٰ۔ جیہدے ول وی ہتھ ودھاواں، اوہدی سوچ بازاری اے۔ تے جس دن دا ملتان گیا ایں، اس دن توں لے اج توڑی۔ اچھا جی۔ جس دن دا توں ملتان گیا ایں، اس دن توں لے اج توڑی، ڈھیر اداس تے سُنا سارا شہر اٹھاراں زاری اے۔ واہ۔ جس دن دا ملتان گیا ایں، اس دن توں لے اج توڑی، ڈھیر اداس تے سُنا سارا شہر اٹھاراں زاری اے۔ تے میرے دل تے جس حکومت اکثر کیتی صدیاں توں۔ واہ۔ میرے دل تے جس حکومت اکثر کیتی صدیاں توں، میرے لئی تاں اوہو بندہ آصف علی زرداری اے۔ واہ۔ میرے لئی تاں اوہو بندہ آصف علی زرداری اے۔ رات دا ویکھ ہنیرا مکیا، ہر پاسے ہن چانن اے۔ واہ۔ رات دا ویکھ ہنیرا مکیا، ہر پاسے ہن چانن اے۔ اوہنے اپنی مستی دے وچ اپنی زلف سواری اے۔ واہ واہ۔ اوہنے اپنی مستی دے وچ اپنی زلف سواری اے۔ تے جس دن وی اوہ میرے گھر وچ آسی چن افطاری تے۔ واہ۔ جس دن وی اوہ میرے گھر وچ آسی چن افطاری تے، اوہدے لئی میں آپ بنیساں بکرے نال نہاری اے۔ بہت اعلیٰ۔ اوہدے لئی میں آپ بنیساں بکرے نال نہاری اے۔ تے داڑھی بگی ہو گئی ہن تاں تیرے ہجر وچھوڑے وچ۔ واہ۔ داڑھی بگی ہو گئی ہن تاں تیرے ہجر وچھوڑے وچ۔ تے ساہواں ٹنگیاں رہندیاں یعنی بس تنویر تیاری اے۔ واہ، واہ، واہ۔ ساہواں ٹنگیاں رہندیاں یعنی بس تنویر تیاری اے۔ تے داڑھی بگی ہو گئی ہن تاں تیرے ہجر وچھوڑے وچ، ساہواں ٹنگیاں رہندیاں یعنی بس تنویر تیاری اے، بس تنویر۔